الحمد لله الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سارے پڑھن گے الصلاۃ آلِکَ وَأَصْحَابِکَ یا حبیب الصلاة والسلام علیکَ یا رسول اللہ وعلی آلِکَ وَأَصْحَابِکَ یا رحمت للعالمین۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گزشتہ پنج جمعۃ المبارک دے خطابات آپ احباب نے حضور جان عالم نور مجسم فخر آدم افتخار نسل آدم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے حرم شریف وچوں حضور دی ازواج مطہرات فردن پانچ خواتین دا ذکر خیر سماعت کیتا۔ آج دی تقریر اچ آپ احباب حضور دی عظیم المرتبت زوجہ مکرمہ ام المؤمنین سیدتنا ام سلمہ ہند بنت ابی امیہ رضی اللہ تعالی عنہا و سلام اللہ تعالی علیہا، آپ دا ذکر خیر، تعریف و تعارف، فضائل و مناقب، سیرت و کردار اور حالات زندگانی سماعت فرماؤ گے۔ دعا کرو خداوند متعال جل جلالہ سانو حضور دی ہر نسبت نل پیار اور احترام والا رشتہ تا دم آخر نبھان دی توفیق عطا فرمائے۔
گفتگو دا آغاز اللہ پاک دے لاریب کلام تو کرانگے۔ او بھاگاں والیاں تے بختاں والیاں خواتین جڑیاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نکاح وچ آئیاں۔ پہلے او بیوہ سن، مطلقات وچوں سن، یا حضرت اما عائشہ صدیقہ سلام علیہا، جیسا کہ سب نو پتہ ہے آپ کنواریاں سن، لیکن جدوں حضور دے نکاح وچ آ گئیاں تے حضور دے وصال تو بعد پھر امت دے مرداں تے حرام ہو گئیاں۔ اللہ نے قرآن وچ وضاحت کر دیتی، پاک رب دا لا ریب اور پاک کلام 22واں پارہ سورہ احزاب دی آیت نمبر 53 دا کچھ حصہ اللہ پاک جل شانہ ارشاد فرما رہے ہیں، وَمَا كَانَ لَكُمْ أَن تُؤْذُوا رَسُولَ اللَّهِ وَلَا أَن تَنكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا إِنَّ ذَلِكُمْ كَانَ عِندَ اللَّهِ عَظِيمًا۔ اللہ فرماندے میرے بندیو، میرے محبوب دا کلمہ پڑھنے والیو، تواڈے اُتے جائز ہی نہیں کہ تسی اللہ دے رسول نو دکھ دیو۔ جویں بچہ اپنے ماں باپ نو دکھ دیوے تے او دے واسطے جائز نہیں نا، اسی طرح امت دا کوئی فرد اپنے رسول نو تکلیف دیوے، ایذا رسانی کرے، قبلہ آباد رو، او دے واسطے جائز نہیں، انہوں روا نہیں۔ اللہ نے حضور نو دکھ دین والیاں دی گوشمالی بھی فرما دیتی، اسی پارے دی اسی سورہ کریمہ دی آیت نمبر 57 اندر، ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وأعد لہم عذابا مہینا۔ اونچی آواز میں بولا کریں نا۔ اللہ فرماندے بے شک وہ لوگ جنہاں نے تکلیف دیتی اللہ دے پیارے رسول نو، انہاں اُتے اللہ دی لعنت دنیا اندر بھی آخرت اندر بھی، انہاں واسطے اللہ نے ذلت اور رسوائی والے عذاب تیار کر رکھے نے۔ نقطے دا مزہ لیو، قبلہ اللہ نظر نہیں آندا، اللہ نو کو دکھ دے وے کسے دی جرت ہے، اللہ ویسے ہی دکھ چلن تو پا کے صدقے جاما دکھ سکتے ہوتے بنائے ہوئے نے، مگر انہیں قرآن وچ اپنی ذات نو وچ لیا کے دسیا، مصطفیٰ دی ناراضگی، خدا دی ناراضگی، محمد دی رضا، کائنات دے رب دی رضا، تاکہ دنیا والے مصطفیٰ نو خدا تو جدا نہ سمجھن۔ کسی شاعر نے قلم اٹھایا، قلم توڑ دیتے، وہ کہندے نبی کو اپنا خدا نہ جانا، مگر خدا سے جدا نہ مانو، تاجدار ختم نبوت۔ آباد رہو، زندہ باد زندہ باد، دو مرتبہ مردانہ وار نعرہ لانا ہے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ نبی کو اپنا خدا نہ جانو، مگر خدا سے جدا نہ مانو، نبی کو اپنا خدا نہ جانو، مگر خدا سے جدا نہ مانو، ہے اہل سنت کا یہ عقیدہ، خدا خدا ہے، نبی نبی ہے، تاجدار ختم نبوت۔
آواز نو نرم کر پتر جویں میرا مزاج اج نرم ہے اس طرح جویں موسم دی نرمی اج ویکھن دے قابل ہے ایویں آواز بھی نرم کر کے مینوں سہارا دے تاجدار ختم نبوت ایمان کا یہ عقیدہ میری آواز جویں ملائیاں مکھناں دی طرح جویں نرم ہے اس طرح آواز نرم کر مکھن ملائیاں دی طرح تاجدار ختم نبوت ہے اہل ایمان کا یہ عقیدہ خدا خدا ہے نبی نبی ہے تاجدار ختم نبوت کے بادل برس رہے ہیں دلوں کی کھیتی ہری بھری ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہے اہل ایمان کا یہ عقیدہ خدا خدا ہے آباد رہو میں قربان تے نثار جاواں اللہ عزت افزائیاں فرمائے صدقے جائیے اللہ فرماندے جن نے تکلیف دیتی اللہ تے رسول نو اللہ دی لعنت دنیا وچ وی او دے واسطے آخرت وی او دے واسطے ذلیل ہون والا رسوائیاں والا عذاب اللہ نے تیار کر رکھی ہے اگے اللہ فرماندے ولا التنکہو ازواجہم من بعدہ ابدا اے میرے حبیب دیو غلامو کسے صحابی دی بیوی ہووے کسے صالح دی بیوی ہووے کسے شہید دی بیوی ہووے او کسے اچھے بندے دی بیوی ہووے او ڈیتھ کر جائے وصال کر جائے فوت ہو جائے دنیا چھڑ جائے عدت گزارن تو بعد او دی بیوہ نال نکاح کر سکدے ہو مگر جنہاں نے محمد دی نکاح وچ آن دا شرف حاصل کر لیا نا او میرے محبوب دے وصال تو بعد بھی میرے نبی دیاں دلہنا تواڈے واسطے جائز نہیں کیوں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ محمد دیاں بیویاں محمد دی امت دیاں ماواں نے او پتراں دے ماواں نال نکاح تے جائز نہیں نہ ہوندے جنہاں نو سواد آیا ہے بولن گے سبحان اللہ جویں پتر اگے ساؤنڈ چلانا ہے اونج چلانا یار ادھی تقریر تیری میری گل بات تے کنا تے اکھاں دے اشاریاں وچ گزر جاندی ہے اونجے کر آواز جویں اگے کرنا ہے صدقے تے نثار جاواں جویں میں تقریر تیار کر کے لے آیا پٹری تے چڑھ گیا میں چاہنا اے ٹو زیڈ تقریر ختم ہوے تے میری آواز بند ہوے میں تیرے ول توجہ ہی نہ کراں بچیا آباد رہے اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے توجہ ہوے میری جانب تے میرے ول تکیو آؤ چلیے عرب دے ٹبیاں اندر جنہ بیبیاں نو حضور نے اپنے نکاح وچ لے آندا میرے رسول دے وصال تو بعد کسے ہور مرد دے نکاح وچ نہیں جا سکدیاں وجہ کی اے میرے نبی دے وصال تو بعد بھی میرے نبی دے نکاح وچوں خارج نہیں ہوئیاں اللہ اللہ میں گل کولوں نہیں کر کے جاواں گا سر اٹھایو میرے بچیو عقیدہ پڑھن لگا حضور دی حدیث پڑھن لگا امام اجل امام ماوردی رحمت اللہ تعالی علیہ دی عربی کتاب مستطاب النکات والعیون جنو تفسیر ماوردی دے نام تو دنیا جان دیئے مکتبۃ الاحرار مردان تو چھپی ہوئی 6 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 4 صفحہ نمبر 374 فاطمہ دے کریم بابا نے ایک دہاڑ زلف واللیل دے حامیم کنڈل لہرا کے مسکرا کے ارشاد فرمایا ازواجی فی الدنیا ہن
الازواج فی الاخرہ۔ اے لوگو جنہاں نے میرے نال نکاح پڑھیا، جنہاں نو بیبیاں نو میں اپنے نکاح وچ قبول کیتا، اے جڑیاں میریاں ایتھے ووٹیاں نے نا، آخرت تے بہشت وچ بھی میریاں بیویاں ہون گیاں۔ جناب قمر الزمان رامے صاحب دی فرمائش پوری کرن لگا، 2 شعر ایتھے پڑھاں گے، باقی دے 4 شعر قبلہ تقریر دی آخر تک اللہ نے زندہ رکھیا سے دیتی تے پڑھ کے جاواں گا۔ میں لکھی اے رب شان ودائیے امت دیاں ماواں دی، ودھائیے امت دیاں ماواں دی، بولو نا رب شان ودھا۔ تسی او ریل دی پٹری تو انج پنڈ چو آئے ہو نا، ادھر ویکھ لو، تواڈے تو وڈی داڑھی ہے تے فیصلہ آبادوں آئے بیٹھے نے مفتی امین صاحب رحمت اللہ تعالی علیہ، او درود شریف والی مسجد والیاں سرکاراں، آبے کوثر والیاں سرکاراں۔ او قبلہ پٹرول مہنگا اسی تے نہیں کیتا، تسی تے ساڈے نال رسے بیٹھے ہو۔ مفتی امین صاحب آبے کوثر تے البرہان والیاں سرکاراں، اونا دی مسیح جمعہ تے نماز پڑھن والے دوست آئے بیٹھے نے، صدقے جاواں سارے رل کے کہن گے رب شان ودھائیے امت دیاں ماواں دی، بولو نا رب شان ودھا۔ تواڈی کیا بات ہے؟ رب شان ودھائیے امت دیاں ماواں دی، رب شان ودھائیے امت دیاں ماواں دی، رب شان ودھائیے امت دیاں ماواں دی۔ جنہوں اپنی اپنی نال پیار ہے میرے نال آواز ملائے گا، قسمت چمکائیے امت دیاں ماواں دی، بولو نا قسمت چمکا دی، بولو نا رب شان ودھائیے امت۔ قرآن چ اللہ نے عظمت وی طہارت وی، اینی آواز ہے تیرے ساؤنڈ دی، قرآن چ اللہ نے عظمت وی طہارت وی، قرآن چ اللہ نے عظمت وی طہارت وی، چپ نہیں رہنا، نازل فرمائیے امت دیاں ماواں دی، بولو نا نازل فرما دی، رب شان ودھائیے امت دیاں ماواں دی۔ پتر آباد رہو، چوم چوم کے آواز نال آواز ملا کے کہو بھی نا، اپنیاں ماواں دے قصیدے وچ رتب اللسان ہو جایا کرو۔ او انہاں نو ماواں اللہ نے قرآن وچ ساڈیاں ماواں فرمایا ہے، شان ودھائیے امت۔ صدقے تے قربان جاواں انہاں ساڈیاں بختاور ماواں وچ ایک ساڈی اچیاں شاناں والی ماں اما ام سلمہ بھی ہے۔ ام سلمہ کنیت مگر ایسے نام تو مشہور نے، ام سلمہ یا فارسی والی اضافت لگا کے ام سلمہ بولیا جاندہ ہے، مطلب سلمہ بیٹے دی ماں آہا، آپ دا ذاتی نامی اسم گرامی ہند آہا، صدقے جاواں باپ دا نام سہیل یا حذیفہ، انہاں دی کنیت ابو امیہ اور لقب زاد الراکب۔ کوئی پردیسی بندہ جان لگدا سی انہوں روک کے پوچھتے سن جوانا اور رستے کو کھان پین نو پیسے ہے نہیں ہے تے ساڈے کولوں لے جا، اونچی بولا کرے گا،
لہذا لقب ملیا زاد الراکب یعنی پردیسی بندیاں دا سواراں دا مسافراں دا ذات رات توشا صدقے جاواں لوکاں دے کم آن والے باپ دی بیٹی ماں دا نام آتکا قبیلہ قریش دی معروف مشہور شاخ بنو مخزوم دی شہزادی نے صدقے جاواں میرے آقا دی نکاح وچ آن تو پہلے مشہور قدیم الاسلام صحابی حضرت ابو سلمہ سیدنا عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالی عنہ دے نکاح وچ سن کون ابو سلمہ عبداللہ بن عبد الاسد ہائے مصطفیٰ پاک علیہ السلام نے جدوں کھول کے اعلان نبوت کیتا اور تبلیغ اسلام شروع کی تھی صدقے جاواں اور 10 بندیوں نے کلمہ پڑھیا 11ویں بندے 11ویں نمبر تے جس بندے نے حضور دے دامن ختم نبوت چ پناہ لئی اے ابو سلمہ عبداللہ سلمہ عبداللہ بن عبد الاسد کی ذات میرے آقا دا پیارا صحابی السابقون الاولون وچ شامل شمار ہوندے پھر میرے نبی نے جدوں ہجرت حبشہ دا حکم دیتا اللہ دے حکم دے نال پہلی ہجرت حبشہ کرن واسطے اللہ اللہ مکہ شریف وچوں 15 بندے نکلے 11 بلند بخت مرد تے 4 خوش نصیب عورتاں انہاں 11 مرداں اندر ایک حضرت ابو سلمہ عبداللہ بھی نے تے 4 بلند بخت عورتاں وچ ایک تیری میری ماں ام سلمہ بھی ہے صدقے تے نثار جاواں میاں بیوی دوواں نے ہجرت کیتی ہجرت کر کے قبلہ جدوں حبشے وچ چلے گئے پھر جدوں حبشہ وچوں واپس آئے آ کے مکہ شریف وچ رہائش اختیار کیتی میرے محبوب نبی نو اللہ نے حکم دیتا ہجرت مدینہ دا وقل ربی ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق وجعلنی من لدنک سلطان نصیرا جنہیں میرے نال رلنا ہے میں اکھاں بند کیتیاں نے رل جائیں جی نال کبے سبحان اللہ اللہ نے حکم دے دیتا ہجرت مدینہ شریف دا میرے تے تواڈے کریم نبی دی صدائے ہجرت لبیک کہہ کے صحابہ کرام جان لگ پے ایک ایک دو دو کر کے مکہ مشرفہ تو مائیگریٹ ہون لگ پے سرزمین مدینہ تے پناہ گزین ہون واسطے ادھر نو عظیم سفر ہون لگ پے اللہ اللہ امام سہیلی رحمت اللہ تعالی علیہ دی الروض العنف میری ذاتی لائبریری وچ موجود ہے کل جلداں 4 دار الحدیث قاہرہ تو پبلش ہوئی اصل عربی نسخہ جلد نمبر 2 صفحہ نمبر 318 اور 319 ہوتے یہ داستان درد و محبت لکھی ہوئی ہے اما جی ام سلمہ کریمہ خود فرماؤندیاں نے اسی چھپ کے ہجرت دا پروگرام بنا لیا جناب ابو سلمہ نے اپنا اونٹ تیار کیتا اونٹ لے کے گھر دے دروازے دے سامنے آئے چپکے نل نکلن دا پروگرام ترتیب دیتا ہوئے اونٹ دے اتے پالان رکھی میں اپنے جگر دے ٹکڑے سلمہ نو کلیجے دے نال لایا میں چھپ دی چھپان دی باہر نکلی میرے شوہر نے میں نو پکڑ کے حملنی علیہ اونٹ دے اتے سوار کیتا وفی ہجری ابنی ابو فی ہجری ابنی سلمہ میں اپنے بیٹے جگر پارے دودھ پیندے بچے سلمہ نو اپنی گود وچ بٹھایا تے ہجرت واسطے تیار ہو گئے
توجہ ہے ساریاں دی اور اچھی آواز نال کہو سبحان اللہ کہندیاں نے جدوں خبر اڈی نا تے تانوں پتہ ہے ہو جیاں خبراں تے پھر بہت اڈدیاں نے معاشرہ کوئی بھی ہوئے بندے اپنے گھر نالوں گوانڈیاں دے گھر چ بہت ہی دلچسپی لے رہے ہوندے نے آباد بسم اللہ اللہ عزت افزائیاں فرمائے اپنے بچے جو مرضی کرن گوانڈیاں دا منڈا کڑی کو غلط قدم اٹھائے تو پھر ساری غیرت جاگ دی ہے رشتہ داراں چ کوئی غلط کام ہو جائے اسی سارے سر تے ماما قادری صاحب آ گئے ہو کیا بات ہے یہ میں کیوں کیتا ہے یہ ساری راز دی گل ہے آپس چ کھول نہیں سکتے ملک صاحب جائز ہے منڈے کڑیاں بھی تو انج کرتے ہی نہیں نا تو اسی اپنے دیوانے نو کہہ علی دے پتراں دا عاشق یار وہ سبحان اللہ کہہ دیا کرو صدقے تے قربان جائیے حضرت جناب سیداتنا ام سلمہ فرماندیاں نے غیرت جاگ پئی وہ میرے قبیلے دے لوگ کٹھے ہو گئے بنو مخزوم والے قریش دی شاخ ہے انہوں دی غیرت جاگ پئی انہوں نے آ کے نکیل پھڑ لئی وہ کہنے لگا منڈیا ابو سلمہ تو جدھر مرضی جا اسی اپنی کڑی تے نہیں تیرے نال جان دینی میاں بیوی ویکھو اپنی زندگی ہنسی خوشی گزار رہے ہوندے نے مگر تواڈے میرے ورگے جڑے چودھری بنن دی کوشش کردے نے ایویں اگ لا کے رکھ دیندے نے اور گلاں طلاقاں تک پہنچا دیندے نے وہ میں ایک جگہ تے شادی دی تقریب وچ مدعوس ہاں تے نام نہیں لیندا شہر کیڑا سی تو ایک بندہ کہے میں تو نہیں نکاح ہونے دینا اور کڑی دی والدہ کول ہے سگا بھرا کول کھلوتا ہے وہ کہندا ہے حضور شاہ جی تسی شروع کرو بسم اللہ وہ ایک بندہ میں تو نہیں ہونے دینا نکاح میں کہا بھئی تسی کون کہنا میں کڑی دا سگا بہنوئی ہاں بسم اللہ جی آباد رہیے میں کہا بھئی تو بہنوئی ہیں یار سگا بھرا کہہ رہے ہیں نکاح پڑھاؤ سگی ماں کول کھلوتی ہے باپ دا چلا گیا دنیا تو بہشت نشیں ہو چکے آ تے یار لات نہ اڑا تیرا تے حق ہی نہیں بندا تو کہڑا کوئی دا ایسا رشتہ ہے کہ جڑا وارث بن سکے وہ دا سگا بھرا کول ہے تو خدا دا نا جیا ویکھو میں رسول دے ممبر تے بیٹھا یار اپنی اپنی نبیڑیا کرو دوجیاں دے کماں چ مخل نہیں ہوئے دا دوسریاں دی زندگی چ زہر نہیں کھولی دی اللہ اللہ غیرت جاگ پئی قریش دی شاخ بنو مخزوم دے لوگ اکٹھے ہو گئے ڈانگاں سوٹے لے کے آگے نکیل پھڑ لئی اونٹنی دی کہن لگے خبردار ابو سلمہ تو محمد دا کلمہ پڑھ لیا صلی اللہ علیہ وآلہ وسلم تو جدھر مرضی جا اسی اپنے قبیلے دی کڑی نو نہیں جان دینا لے ہن تیرے نال ساڈی کڑی بھی تکے کھائے گی ہائے رامے صاحب تسی میرا اشارہ سمجھ لے ہن تیرے نال ساڈی کڑی بھی تکے کھائے گی پروفیسر صاحب آباد رو اللہ عزت فضائیاں فرمائے میں قربان تے نثار جاواں انہوں نے حضرت ام سلمہ نو اتار لیا ادھروں پے سسرال والے انہوں نے کیا ایڈی بھی لوٹنی پئی او تسی ساڈی ناؤں دا رستہ ڈکا تسی اپنی کڑی اپنے گھر کھڑ سکدے ہو مگر جیڑا ایدی گود وچ چند مہینے دا بچہ ہے اے بچہ ساڈا ہے بچہ مرد دا ہوندا ہے باپ دا ہوندا ہے نا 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 لا نترکو ابننا اسی تسی اپنی کڑی لے جاؤ اسی اپنا خون اپنا سپوتر اپنا لہو تواڈے حوالے نہیں کرنا اور بچے نو کھولیا اسی ادھیڑ بنتے کشمکش تے کھینچا تانی تے چھینا جھپٹی دے اندر جناب ابو سلمہ ام سلمہ دے شہزادے سلمہ بچے دا گھٹ بھی نکل گیا ہاتھ اتر گیا ماں دے کلیجے تے چھریاں چلائیاں رل مل کے ساریاں نے تیناں نو جدا کر دیتا ابو سلمہ مدینہ شریف چلے گئے ام سلمہ بنو مخزوم والے لے گئے دودھ پیندا بچہ کچھڑوں کھو کے بنو عبد الاسد والے لے گئے ماواں تے پھر ماواں ہوندیاں نے السلام ورحمت اللہ اللہ پاک عزتاں وچ اضافہ فرمائے ماما تے پھر ماما ہوندیاں نے ماما نو تے سکون نہیں آندا اپنے بچیاں بنا اللہ اللہ او میری کائنات میری امی دے مزار شریف تو میں وار دیواں ماما کون ہوندیاں نے اپنے بچیاں نو گلاب بنا کے رکھ دیاں نے دنیا دا ہر دکھ
رخ اپنی ذات تے چل لیندیاں نے اپنے بچیاں تک کسے قسم دی آتش کسے قسم دی اگ دا اثر نہیں پہنچن دیندیاں اولاد بڑی وڈی نعمت ہوندی جے اللہ نے صاحب اولاد بنایا ہے تینا بچیاں دی قدر کر لو تے میں لکھیے خالق دا انعام دھیاں تے پت نے خالق دا انعام تے پت نے رحمت دا پیغام دھیاں تے پت نے اپنی اپنی والدہ نو یاد کر کے کہو خالق دا انعام دھیاں تے پت نے رحمت دا پیغام تے پت نے اینا تے دم نال اکھیاں نے ٹھنڈیاں اینا تے دم نال اکھیاں نے ٹھنڈیاں دلڑی دوارا مدھیاں تے پت نے تواڈی بھی آواز آوے دلڑی دوارا مدھی نے رحمت دا پیغام دھیاں تے پت نے خالق دا انعام نے رحمت دا پیغام دھیاں تے پت نے جنوں پین ماں باپ دنیا تے رج رج لے آؤ اپنے بچیاں دے چہرے اللہ اللہ اپنیاں اکھاں دے سامنے جنوں پین ماں باپ دنیا تے رج رج کوثر دو جام دھیاں تے پت نے کوثر دو جام دھیاں تے پت نے خالق دا انعام تے پت نے رحمت دا پیغام تے پت نے خالق تے پت نے نال کرو رو کہ ماں باپ نو یاد نال کرو رو کہ ماں باپ نو یاد کر دے صبح شام دھیاں تے پت نے کر دے صبح شام تے پت نے خالق دا انعام اما ام سلمہ اپنے بیٹے تو جدا ہو گئیاں اپنے شوہر تو جدا ہو گئیاں جان دین والا شوہر مدینہ شریف ٹر گیا اللہ اللہ جان تو پیارا بیٹا سسرالی کھو کے لے گئے اما ام سلمہ بنو مخزوم قبیلے وچ رہائش پذیر صبح سویرے اٹھ کے اللہ دا نام لے کے وادی وچ آ جاندیاں نے سارا دے مدینہ شریف تو مکہ شریف آن والے رستے تے نگاہاں جما کے بیٹھیاں رہدیاں نے اور کدی تے توڑ اڑدی نظر آوے کدی تے دوڑدی ہوئی ڈاچی نظر آوے میرا شوہر مینوں لین واسطے آ جائے مگر ابو سلمہ اپنی جگہ تے مجبور سن حالات دے نرم ہون دا انتظار پہ کر دے سن وقت دی سازگاری دا
انتظار پہ کردے سن سرور کائنات دے حکماں دے پابند سن حضور دیاں نصیحتاں تے عمل کر رہے سن ادھروں 1 سال گزر گیا قبلہ سوچو تواڈے جگر دا ٹکڑا میرے جگر دا ٹکڑا میری دھی میرا پتر میرے تو جدا کر دیتا جائے بھیا او جڑے مرن والے دنیا چھڈ کے چلے جان سال بعد انہاں نو رو رو کے بندہ صبر کر کے بہ جاندا ہے انہاں تے اشک فشانی کرنی گھٹ جاندی ہے مگر جڑے وچھڑے ہون جڑے دنیا دی بھیڑ وچ گم ہو جان انہاں دے درد کدے منتمل نہیں ہوندے اللہ پچھڑیاں نو ملا دے وے اجڑیاں نو وسا دے وے حضرت ام سلمہ کہندیاں نے 1 سال گزر گیا میں وادی مکہ وچ بیٹھ کے روندی رہنی ہاں قبلہ آباد رہو موسٹ ویلکم صدقے تے قربان جاواں عبید اللہ پتر اللہ عزتاں وچ اضافہ فرمائے بارک اللہ تھوڑا جیا بٹن ہور کھول میں ہور مزہ دیواں گا میں گل نو تے نقطہ عروج تے کھڑن لگا میرے ول تکنا ہے نقطہ عروج تے کھڑن لگا اما ام سلمہ کہندیاں نے میرے چاچے دا پتر ایک دہاڑے وادی وچوں گزریا جدوں نے ماں نو اتھرو بہاندیاں ویکھیاں پروفیسر صاحب جنہاں نو لگیاں ہون نا ولی را ولی نی شناسد اوے عاشقاں نو عاشق پہچان لیندے نے او جڑے پتھر دل نہیں نہ ہوندے جڑے آپ ماں باپ ہوندے نے جنہاں دے دل چلا نے درد رکھیا ہوندا ہے او درد منداں دے دلاں دی خبر جان لیندے نے اللہ اللہ انہیں جا کے قبیلے دے لوگاں نو اکٹھا کیتا کہن لگا مینوں شرم آندی ہے میں تواڈے قبیلے وچ پیدا ہویا اے میرے قبیلے والیو لا تخرجوکم حاضح المسکینہ اس مسکینہ نو کیوں نہیں جان دیں دے اید زوج وال اید ہسبینڈ وال مدینہ شریف والے نو کیوں نہیں جان دیں دے شرم کرو وہ دودھ پیندے بچے نو ماں تو جدا کر دیتا دے قصور کی یہ انہوں نے نواں دین اختیار کر لیا دنیا دا ہر بندہ پابند نہیں کسے دا آزاد پیدا ہویا ہے وہ کی کر دے او قد فرقتم بینہا و بین زوجہا و بین ابنہا انہوں وقت کر دیتا جے دودھ پیندے بچے نوں وقت کر دیتا جے او دے شوہر نوں وقت کر دیتا جے او بددعاواں نہ لو انہاں تناں نوں ملا دیو پوت دیاں دعاواں وی تواڈے نال ہون گیاں ماں باپ دیاں دعاواں وی تواڈے نال ہون گیاں دو بندے لڑ پین دو تڑے لڑ پین دو خاندان لڑ پین میاں بیوی لڑ پین دو گھر لڑ پین یاد رکھو او بندہ انتہائی بدبخت ہوندا ہے جڑا تیلی سٹے جڑا اگ لاوے ادھر دی گل ادھر تے ادھر دی گل ادھر دسے اچھے لوگ کیڑے ہوندے نے جڑے نجیٹھ لیندے نے پچیتی بندے خاندانی بندے وہ سمجھدے نے بھئی شرارت کر کے مینوں کچھ نہیں لبنا تے جدوں ایک بندہ تتا ہوئے نا انہوں ٹھنڈیاں کرن دی کوشش کری دیئے تے جدوں ایک بندہ کم چکی کھلوتا ہوئے تے دوسرا کہے میں انج کر دیاں گا میں انج کر دیاں گا پھر قبلہ پھر کواڑیاں چل دیاں نے پھر سوٹے چل دے نے میں صدقے جاواں ٹھنڈا پہ گیا کم جدوں دلیل دیتی چاچے دے منڈے نے جا کے بندے قائل ہو گئے انہاں آکھیا یار نوجوان گل کھری کر رہی ہے ساڈا کچھ نہیں گوایا ساڈی دھی رانی ام سلمہ نے انہاں نے تیار کیتا پلان رکھی لیا کہ ام سلمہ نے دھی رانی ہے سانو معافیاں دے دے اسی جو کیتا سال ہو گیا تینوں اسی جدا رکھیا پتر آباد رہ اللہ عزت افزائیاں فرمائے کہن لگے جا یسرب دے رستے تے اسی تینوں چھڑ دینے تو جا اپنے خامن دے کول چلی جا صدقے جمع جی ادھروں کام ٹھنڈا پیا وہ جڑے سسرالی سن انہاں نوں بھی خبر ملی انہاں نے کہا لے جی انہاں نے چدرا چھڑ دتی تے یار ہن ماڑی گل ہے او ام سلمہ دا بیٹا اے دے حوالے کر دیو ہائے
سال بعد سلمہ کریمہ دا بچہ سلمہ لیاندا گیا جناب سلمہ دی گود وچ دتا گیا ہاتھ جڑا گھٹ لت چکیا سی صحیح ہو گیا ہن بچہ شفا یاب ہو گیا ماں نے 1 سال بعد اپنے بیٹے نو شہزادے نو تکیا ماں صدقے واری ہو گئی ماواں تے پھر ماواں ہی ہوندیاں جنوں اپنی امی نال پیارے کہے گا اور ساؤنڈ دی آواز جس طرح دی مرضی آوے تسی تے میں تے آپاں تے صحت مند ہی بیٹھے ہیں نا اونچی آواز میں بولیں ماما تے پھر ماما ہی ہوندیاں نے ماما ماما ٹھنڈیاں چھاواں جی ماما ماما ٹھنڈیاں چھاواں ماما ہولی ہولی ایف ایم تے نور جہاں دا گانا لا کے گنگناندے اور سانو سارا پتہ ہے اسی بھی ایسے سوسائٹی دا حصہ ہے ساڈے سامنے مچھاں نو تا دے کے نمبردار بن کے بہ جاندے ہو اللہ تے ویکھ ہی رہے لے میریاں اکھاں بند جے جڑا بندہ چودھری بیٹھا چپ کر کے بہ جاوے جڑا محمد دا نوکر ہے او کہے گا ماما ماما ٹھنڈیاں چھاواں ماما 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 ٹھنڈیاں چھاواں کب ماما چھاواں جس ویڑے وچ ماں نہیں ہوندی اس گھر دے وچ چھاں نہیں ہوندی جس ویڑے وچ ماں نہیں ہوندی ماں نہیں ہوندی ماما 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 جس ویڑے وچ ماں نہیں ہوندی اس گھر دے وچ چھاں نہیں ہوندی پتر پاویں جان وی منگن خادم رضوی بولے گا پتر پاویں جان وی منگن ماما کولوں نہ نہیں ہوندی ماما قبلہ آباد رہو آواز سناؤ اپنی اپنی امی نال لاڈ تے محبت دا اظہار کر کے فرماؤ ماما ماما ٹھنڈیاں چھاواں بولو ماما ٹھنڈیاں چھاواں جی ماما ماما ٹھنڈیاں چھاواں باپ مرے سر سایہ لتھ دا ویر مرن کنڈ خالی باپ مرل باپ مرل باپ مرل باپ مرل باپ مرل باپ مرل باپ مرن سر سایہ لتھ دا ویر مرن کنڈ خالی پتر بہت شکریہ جیوندا رہے باپ مرن سر سایہ لتھ دا ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما میں صدقے جاواں حضرت سلمہ نے کچھڑ چکیا اپنے جگر پارے شہزادے سلمہ لو اونٹنی تے سوار ہویاں اللہ اللہ چومدیاں چامدیاں ٹر پیاں سر سوے یسرب یعنی مدینہ منورہ دی جانب ٹر پیاں کلیاں اللہ اللہ سنیو نکتے دی گل پڑھن لگا نکتے دی گل تے قبلہ قادری صاحب جے نعرہ اے جڑے عنوان دیندے جے پھر نچٹھیا بھی کرو نا سانو عنوان ایہو جے دے دیندے ہو کہ ہفتہ ہفتہ پورا کتاباں جو داخل کر دیندے ہو آپ پھر چودھری بن کے پاسے ہو کے بیان نہ کرو ہن عنوان وچ نعرہ شامل کرنا تہاڈی ذمہ داری ہے میں تے پوری ایمانداری نال کتاباں کڈ کے سیپاں چیر چیر کے قبلہ میں لفظاں دے موتی کڈ کے لے آیا حقیقتاں دے صدقے جاواں اما سلمہ ٹر پیاں مقام تنعیم تے پہنچیاں سہیلی لکھ دینے اگوں انہاں دے بنو عبد الاسد
قبیلے دے پرا قبیلے بنو عبدالدار قبیلے دا ایک بندہ اللہ اللہ عبادت میرے نبی دا صحابی بن گیا حدیبیہ والے موقع تے میرے آقا دا کلمہ پڑھیا اے اوہی بندہ ہے جدے کول کعبے دیاں کنجیاں سی آہا عثمان بن طلحہ بن نبی طلحہ تے ایک شیبہ دے چاچے دا پتر میرے رسول نے فتح مکہ دے موقع تے فرمایا سی اے چابیاں عثمان بن طلحہ دے کول سن میں انہاں نوں واپس کیتیاں ہن وی انہاں دے کول ہی رہن گی جنتی جنتی کم ظرف دے بندے پلے بندے دے خود بھی کچھ نہیں ہوندا تے دوجے نوں بھی کچھ نہیں سمجھدا ہائے میرے رسول تو کوئی عزت افزائی کرنا سکھے آئے کعبے دیاں کنیاں فرمایا اینوں ہی واپس دیندیاں میں اور عثمان بن طلحہ بن ابی طلحہ اے آ گئے انہاں نے ویکھیا جنگل چ کلی کڑی جا رہی ہے بھئی یسرب والے رستے تے مدینہ شریف یسرب کہنا ویسے حضور نے منع کر دیتا لیکن سمجھان واسطے کہہ رہے ہیں نا اس وقت چونکہ انہوں نے کلمہ بھی نہیں سی پڑھیا آجے عثمان بن طلحہ نے میں انہوں نے واقعہ سنا رہی ہیں اس واسطے لفظ یسرب استعمال کیتا ہے ورنہ یسرب دا مطلب ہے نحوستان دا بیماریاں دا گھر جدوں حضور آگئے پھر یسرب نہ رہا پھر تے مدینہ منورہ بن گئے اونچی بولا کریں اور اونچی بولا کریں اللہ پاک بار بار حج بیت اللہ بار بار مدینہ شریف دی بار بار حاضری با ادب حاضری نصیب فرمائے آمین ثم آمین اگے چلیے جلدی جلدی گلاں بہتیاں وقت تھوڑا مصطفیٰ کریم علیہ السلام دی زوجہ مکرمہ بن والی بی بی حجی حضرت ابو سلمہ دی مناقحت وچ اکلیاں ٹر پیاں اگوں عثمان بن طلحہ ملیا انہیں کیا الا اینا یا بنت ابی امیہ اے زاد الراکب ابو امیہ دی بیٹی تھی رانیے میری بہن رانیے کدھر دا ارادہ ہے ام سلمہ رو کے کہندیاں نے میں اپنے شوہر جڑے مدینہ شریف وچ مقیم نے حضرت ابو سلمہ عبداللہ کل چلیاں تے کہن لگا میں تینوں بہنے کلیاں نہیں جان دینا کم اپنا اور کرن جا رہے سن ایڈے اچھے لوگ سنو ہجے کلمہ نہیں پڑھیا صدقے جاواں میں نتیجہ بھی کڈن لگا اچھا کام کیوں کر رہا ہے بندہ اللہ اللہ جناب عثمان بن طلحہ نے اجے حضور دا کلمہ نہیں پڑھیا جے مسلمان نہیں ہوئے کہندے نے بہنے لیا اونٹنی دی نکیل مینوں پکڑا میں تینوں چھڈ کے آنا مدینہ صدقے جاواں سفر شروع ہو گیا اما ام سلمہ فرماندیاں نے جتھے پڑاؤ کرن دا ارادہ ہوندا سی عثمان بن طلحہ نے ڈاچی روک کے کہنا بہنے اتر جا تے چھڈ کے اونٹنی چھڈ کے پرے چلے جانا جدوں میں اتر کے قضائے حاجت واسطے جا میں اپنے کھان پین دا انتظام کرنے واسطے پاسے ہو جانا عثمان بن طلحہ نے آ کے ڈاچی لو دور کھڑ کے درخت دنل بن کے آپ اور دور چلے جانا تے درخت تھلے مہوے آرام ہو جانا جدوں اسی اشارہ دینا واپس جان دا انہیں اونٹنی لیا کے ساڈے قریب کھڑی کرنی آپ پھر دور چلے جانا جو کہہ رہے ہیں سمجھو ایتھے خدا دی قسمیں کاروبار کٹھے کھان پین کٹھا پھر بہن دی عزت نال کھیڑ کے کمینہ اپنی آخرت خراب کر دے پھر لوچ تل کے پھر بیٹی دی عزت خراب کر کے یاری دا نام بدنام کر دے سنا او یار بناؤ تے پھر کوئی ایسا لجپال یار بنایو
अव्वल ते अपनियां यारियां दोस्तियां बार बार रखिया कर। ओ भैन ओदी है जेदे नाल दी जम्मी है, धी ओदी है जिन्ने जम्मी है। किसे दी मुंह बोली धी नहीं, किसे दी मुंह बोली भैन नहीं, किसे दी मुंह बोली मां नहीं। अल्लाह अल्लाह खून सफेद हो चुके, तू मुंह बोले रिश्तियां नूं रोंदा फिरना है। मगर सदके जावां उन्हां लोकां तो ओ जिन्हां दी तरबियत, जिन्हां दी तरबियत अच्छे लोकां ने कीती सी, खानदानी मर्द सन। सदके जावां उम्मे सलमा कहंदियां ने जदों मैं सवार होण दा इरादा करना, उस्मान बिन तलहा ने डाची मेरे करीब करीब खिलारनी, आप दूर चले जाना। जदों मैं बैठ के अपना लिबास वगैरह चादर वगैरह दुरुस्त कर लैनी, उस्मान बिन तलहा ने आना, आके ऊंटनी दी नुकेल पकड़नी, सफर शुरू हो जाना। मंजिल ब मंजिल सफर करदियां मदीना शरीफ आया। उस्मान बिन तलहा इशारा करके कहंदा लै भैणे सफर खत्म हो गया, वो जेड़े मकान नजर आंदे ने ऐ तुहाडे नबी दी सुकूनत गाह है, इत्थे तेरा शोहर रिहाइश पजीर है, जाके पुछदी पुछांदी पहुंच जा। अम्मा उम्मे सलमा कहंदियां ने, सीरत इब्ने हिशाम और अर्रौदुल उनुफ दे अल्फाज ने, वल्लाहि मा रअयतु साहिब कत्तु काना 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 अकरमा बिन उस्मान बिन तलहा। कहंदियां ने अल्लाह दी इज्जत दी कसम है, मैं अपनी सारी जिंदगी अंदर उस्मान बिन तलहा नालों वध के शरीफ बंदा नहीं तकया। हुण कादरी मलंग सोचेगा नारे वाली गल कित्थे वे, प्रोफेसर साहब के चेहरे ते मुस्कुराहट आ गई। ओ नारे वाली गल ते मैं विचों कढ के ले आया, मेरी मेहनत है, प्यार आवे ते फिर एक यादगार दिया नारा सुनायो जरा। सदके जावां इस बंदे ने इतनी गैरत वाला सलूक कीता, इतनी शराफत वाला सलूक कीता। ए दियां रगां विच अच्छे बाप दा खून, ए दे जिस्म विच भागां वाली मां दा दुध गर्दिश को ना सी। लेकिन एक गल कादरी मलंगा होर सी, अज ते इंज लग रहे हैं जिवें अरब चो कोई अरबी जुमा पढ़न आ गया साडे मगर। क्या बात है, अरबी रुमाल, दाढ़ी दा स्टाइल भी अरबियां वाला, अल्लाह हयातियां अता फरमाए। देख ले अली हसन कादरी, वेख ले बाद च फोन करके मुबारक देवे। और मैं कुर्बान जावा, हजरत उस्मान बिन तलहा ने हजे मुस्तफा दा कलमा नहीं पढ़िया, मगर गैरत इतनी ताबाओज क्यों है? क्योंकि मुस्तफा ने फरमाया इन्नल्लाह अख्तार असहाबी, अल्लाह ने सारी कायनात विचों नबियां नूं पासे करके गिने चुने बंदियां नूं कढ के मेरा सहाबी बनाया। जेड़ा अल्लाह दा चुनिया होया होवे ना, ओदी गैरत उच्ची ही हुंदी है। जन्नती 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 उबैदुल्ला एक दिल लगन वाली गल दसां, दिल लगन वाली मतलब मन भावण वाली। एक कादरी साहब का एहसान ही साडे ते खलो के नारा ला दिता, वरना अपनी दोवां दी कारकर्दगी अज इस नारे दे काबिल नहीं। मियाँ साहब ने मैनू दसिया सी कि 44 या 4600 रुपया इन्होंने साउंड ते खर्च किया है। कसूर इन्हों का भी कोई नहीं, तो कसूर वैसे आपस की गल है, मेरा भी की कसूर है? मैं तो तकरीर अपनी पूरी तैयार करके लियाना, क्योंकि मैं कभी इरादा कर लवां ना इस जुमे रिकॉर्डिंग नहीं होएगी, तकरीर चलो हल्की फुल्की कर देंगे आम किसी उनवान ते पिछों फोन आने शुरू हो जाते हैं मेरे बेटे नूं, और दसते हैं फलानी गल इंज करियो, फलाना कलाम पढ़ियो। तो जारी बात है फिर दिल च इंसान दे चिंगारी फुटती है, यार अल्लाह ने अगर प्यार पाया है लोगों के दिलों तो फिर प्रिपेयर हो के जाना चाहिए। तो वक्त वो ही चंगा जिहड़ा सोहणियां दियां यादां च गुजर जाए, वक्त तो गुजर ही जाना है। तो
خدا بندے عظیم خیر کرے قصور کسی دا بھی نہیں بعض اوقات بندے ساری کام چنگا کرنا چاہ رہے ہوندے نے مگر ہوندا نہیں اللہ پاک جل شانہ فضل فرمائے تے یہ جڑا ازواج مطہرات والے عنوانات اسی شروع کیتے نے شاید اگلے جمعے اسی کسی ہور عنوان تے تقریر کریے یہ پھر اللہ نے زندگی اور صحت رکھی تے محرم شریف تو بعد جڑیاں باقی ازواج مطہرات جنہاں دا ذکر خیر رہ جائے گا پروگرام پسند آیا ساڈا اگر تہاڈا منہ سلونا کر دیواں گے کوئی موضوع بدل دیاں گے صدقے جاواں حضرت ام سلمہ سلام اللہ علیہا مدینہ شریف پہنچ گئیاں میاں بیوی تے بچہ سلمہ حضرت ام سلمہ دیاں 4 اولاداں نے حضور چوں انہاں دی کوئی اولاد نہیں حضور دی ساری اولاد حضرت بی بی خدیجہ وچوں نے ساری شہزادیاں اور شہزادے ایک بیٹا جناب ابراہیم علیہ السلام اے اماں ماریہ قبطیہ دے بطن اطہر وچوں سلام اللہ علیہما اچھا جی عرض کر رہا سا کہ 4 اولاداں اللہ پاک نے عطا فرمائیاں جناب ابو سلمہ وچوں فی الحال ایک کوئی بچہ سی سلمہ پھر اگے اللہ پاک نے ایک بیٹا دیتا عمر ایک بیٹی دیتی زینب ایک بیٹی دیتی درہ اچھا فی الحال ایک کوئی بچہ سی ہنسی خوشی رہن لگ پہ جنگ بدر وچ جناب ابو سلمہ نے اچھا کردار ادا کیتا جنگ احد وچ انہاں نوں بہت ساریاں سٹاں لگ گئیاں لیکن پھر بھی صحیح و سالم واپس مدینہ شریف پہنچ گئے مگر بیمار رہن لگ پے اونج ٹردے پھردے سن ایک سرکار کائنات نو خبر ملی کہ لشکر نے حملہ کرنا ہے بندے آ رہے نے کافر سرکار نے 150 جنگجوؤں دا لشکر مقابلے واسطے بھیجیا تے لشکر دی کمانڈ دا ذمہ سی حضرت ابو سلمہ دا کمانڈر بنا کے بھیجیا ابو سلمہ نو لیکن جنگ نہیں ہوئی وہ اپنا سامان چھڈ کے دوڑ گئے ابو سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دی چونکہ ایکٹیویٹیز انج دیاں سن کہ انہاں دے زخماں دے منہ کھل گئے احد وچ جڑے زخم آئے سن بیمار رہن لگ پے منجی لگن دا مطلب ہوندا ہے بسترے علالت تے رہن لگ پے منجی لگ گئے اٹھ چل پھر نہیں سن سکدے عام بندے سمجھ گئے کہ ہن ابو سلمہ نے بچنا نہیں میں جڑی ہن گل پڑھن لگا تہاڈا کلیجہ ٹھنڈا کرے گی شاید زندگی وچ بہت سارے لوگاں نے گل پہلی مرتبہ سننی ہے اپنی بیوی نال وفا کرو میاں بیوی دا رشتہ بہت حسین رشتہ ہے عورت پیر دی جتی نہیں یہ تواڈے وڈیریاں نے تانوں غلط دسیا ہے عورت لباس ہوندا ہے ہن لباس لکم وانتم لباس لہن گل دا مزہ لیو امام زاہبی رحمت اللہ تعالی علیہ دی مشہور کتاب سیر اعلام النبلاء 30 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے الرسالۃ العالمیہ بیروت تو چھپی ہوئی اور 2 بندیاں نے ہاتھ چک کے مینوں داد دیتی ہے تسی بھی کہہ دیو سبحان اللہ میں قربان تی نثار جاواں حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی قریب از مرگ بستر مرگ تے بستر علالت تے وے بیوی ام سلمہ کول بیٹھی ہوئی ہے ہتھاں چ ہاتھ دے کے کہندی ہے میرے سرتاج رل کے ایک وعدہ نہ کریے ہائے رل کے ایک وعدہ نہ کریے ابو سلمہ اکھاں دے اتھرو صاف کر کے کہندے نے میری جیند تیرے تو صدقے ام سلمہ کہنا کی کہنا جانی ہے ام سلمہ کہندیاں نے بالغنی میرے تک کہ حدیث پہنچی ہے کہ جدو میاں بیوی جدو فوت ہوندے نے پہلے ایک پھر دوسرا اگر انہیں دوسرا نکاح نہ کیتا ہوئے تو پھر اللہ انہاں نو دوناں نو اجمع اللہ بینہما اللہ انہاں دوناں نو جنت وچ کٹھا کر دیندا ہے صدقے تے قربان جاواں جدوں اتنی گل کیتی نا تے ابو سلمہ کہندے نے کہنا کی چاہنی ہے جیون جوگیے ام سلمہ کہندیاں نے جے تسی پہلے فوت ہو جاؤ میں دوجا بیاہ نہیں کراں گی تے جے میں پہلے چلی جاواں تسی دوجا بیاہ نہ کریو یہ دل رکھن واسطے کیا ویسے تے سب نو پتہ سی کہ ہن ابو سلمہ نے نہیں بچنا انہاں دے زخم چونکہ اس قدر کھل چکے سن خون اتنا ویسٹ ہو چکیا سی سب نو پتہ سی انہاں نے ہن جانبر نہیں ہونا میں قربان جاواں سمجھ گئے میری بیوی وفا دی آخری حد نو چھو رہی ہے مینوں دسنا
دسنا چاہ رہی ہے میں تواڈے تو بعد شادی نہیں کراں گی، میں اپنے یتیماں دا سہارا بناں گی، میں تواڈے نام تے زندگی بسر کراں گی، جنت وچ وی تواڈے نال رہنا چاہنی ہاں، مگر شوہر دی وفا دا بھی اندازہ لانا، آپاں گھر بھی چودھری تے باہر بھی چودھری، مگر محمد دا غلام سی، اے باہر تلوار لے کے کافراں دا بکو ٹھپدا سی، مگر گھر دی چار دیواری اندر ایک نرم تے رحم دل شوہر سی، ہاتھ پکڑ کے قریب کر کے کہندے نے اتو اینی ننی، تو میری اطاعت کر دیئے نا، میری فرما بردار بیوی نا، قالت نعم، انہوں نے آکھیا میری جند جان تڑت سرتاج صدقے کیوں کی کہنا چاہتے ہو، میں نے تواڈی ہر گل قبول ہے، ہاتھ پکڑ کے کہندے نے پھر وعدہ کر اگر میں نے کچھ ہو گیا تو دوسری شادی کر لویں گی، وفا دا لیول چیک کر، انہاں عزت والے لوکاں دی عزت تک انہاں دا پیار ویکھ آپس وچ، ہاتھ اٹھا کے دعا قادری ملنگا سر اٹھائیں، ہاتھ اٹھا کے دعا منگدا ہے شوہر مصطفیٰ کا صحابی، اللہم ارزق ام سلمۃ رجل خیر منی لا یحزنها ولا یؤذیہا، ترجمے دا مزہ لیو، سر اٹھائیو قبلہ، اللہ دی بارگاہ چرز کرتا ہے ابو سلمہ، مولا ام سلمہ نو میرے نالوں ود کے چنگا دولا عطا فرما، جیڑا میری جان تو پیاری زوجہ ام سلمہ نو دکھ نہ دے وے، تکلیف نہ دے وے، انو اتھرو نہ دے وے، ادھے ہونٹاں نو خوشیاں نال ہم کنار کرے، صدقے جاواں وعدہ لے لیا، دعاواں منگ دتیاں، ہن جناب ابو سلمہ دے وفات دا ویلا قریب آ گیا، صحیح مسلم شریف دی حدیث مبارکہ نمبر 920، سر اٹھایا، گلاں بہتیاں وقت تھوڑا، حضرت ابو سلمہ دا انتقال ہو گیا، راوی کہندہ داخل رسول اللہ علی ابی سلمہ تا، آمینہ دلال نو اطلاع دیتی گئی، حضور خرامہ چل دے ہوئے ابو سلمہ دے گھر دے اندر اجازت لے کے داخل ہوئے، بیڑے وچ ڈیڈ باڈی پئی ہوئی ہے، چار پائی تے میت والے پھٹے اتے، قد شقا بصر رو پرواز کر چکے، صحابی دیاں اکھاں کھلیاں، صحابی دیاں اکھاں کھلیاں ہویاں، جس شاعر نے اپنے مجازی محبوب نو مخاطب کر کے گیا جی، مرنے کے بعد بھی میری آنکھیں کھلی رہیں، جڑے بندے اجے بھی نہیں تڑپے تہاڈی کیا بات ہے، مینوں خطیب بنان والے ہی تسی نہ ہوو تے میں محنت کتھوں کراں، ہر بندہ ہی قادری ملنگ جیسا ہوئے تے ملک نصیر جیسا ہوئے تے ہو گئیاں تقریراں، جو بھی کہہ دو ایتھے ہاتھ رکھ دو، کیا بات ہے کیا بات ہے، ایویں ہی سر تے چکی رکھ دینے، ایتھر ویکھو انج تقریر سنی دیجے، انج سنی دیجے، انہاں دی نقل ماریا ہن، مرنے کے بعد بھی میری آنکھیں کھلی رہیں، مرنے کے بعد بھی میری آنکھیں کھلی رہیں، عادت جو پڑ گئی تھی تیرے انتظار کی، اور مزمل شاہ صاحب دے چہرے تے مسکراہٹ کہنا لے راتی تسی تے ستے ہوندے ہو قوالی تے میں لانا گڈی چ، اے قوالی دے شعر تھانوں کیویں آوندے نے، او اے ساڈی کرامت ہے، اسی بے شک ستے ہوندے ہاں، کان ساڈے جاگ ہی رہے ہوندے نے، عادت جو پڑ گئی تھی تیرے انتظار کی، او تھی او دا مجازی محبوب ہے نا، ساڈا محبوب تے ساڈے معبود و محبوب حقیقی دا محبوب ہے، تے میں لکھی ہے امجد قادری چنگ تک جھومدا جائیں پتر، ہر ہفتے سبزیاں دے ڈھیر لا دینا ہے آستانے تے، تیرے نام کر رہے ہیں تیرا پسندیدہ کلام، آخری ویلے محمد دی زیارت ہووے، ٹائم تھوڑا رہ گیا، میں 1:45 بجے پورے تقریر مکا دینی ہے، جڑا بہ گیا، جڑا رہ گیا، گڈی پا دیتی میں مدینہ شریف والوں 5ویں گیئر چ، آخری ویلے محمد دی زیارت ہووے، کب آخری ویلے
زیارت ہووے آخری ویلے محمد دی زیارت ہووے جان قدماں وچ جاوے تے مزہ آ جاوے جان قدماں وچ جاوے تے دید ماہی جے کراوے تے مزہ آ جاوے وقت تھوڑا رہ گیا خواب وچ سونا جے آوے تے وے خواب وچ سونا پتر آباد رہو نعرہ مار کے کہو خواب وچ سونا آ جاوے دید ماہی جے قبر وچ سونے نے سنیا ہے ظہیران آئے قبر وچ سونے نے سنیا ہے ظہیران آئے نال سینے دے اولاوے تے مزہ آ جاوے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نال سینے دے اولاوے تے میرے نبی قریب آئے اکھاں کھلیاں ہویاں صحابی دیاں فاغمدہ میرے رسول نے ہاتھ اکھاں تے رکھے اللہ اللہ دوویں اکھاں بند کیتیاں ہن ریزن سنیا میرے نبی نے اے مرن تو بعد اکھاں کھلیاں کیوں رہندیاں نے تواڈے ڈاکٹر جو مرضی کہن میرے رسول دا فرمان میں پڑھ رہی ہوں ممبر تے بیٹھ کے حضور نے مسکرا کے فرمایا ان الروح اذا قبض طبعه البصر او جدوں روح جسم تو جدا ہو کے جان لگ دی ہے نظر روح دا پچھا کر دے نظر روح دے پچھے جاندی ہے روح نو اسرائیل لے جاندہ ہے اکھاں کھلیاں رہ جاندیاں نے جدوں اتنی گل کیتی میرے نبی دے صحابی دے گھر والے اچھی اچھی رون لگ پے حضور نے فرمایا روو نا میرے دیوانے ابو سلمہ واسطے دعائے بخشش و مغفرت بلندی درجات دی استدعا بارگاہ خدا کرو فرمایا فَإِنَّ الْمَلَائِكَةَ يُؤْمِنُونَ عَلَى مَا تَقُولُونَ اور تسی جیڑی دعا کرو گے نا محمد ضمانت دے رہے ہیں تو اڈی ہر دعا تے اللہ دے نوری فرشتے آمین محمد شہزاد احمد چاند یہ بچہ ساڈا بڑا خدمت گزار ہے یہ والدہ بیمار ہے اللہ تعالیٰ شفا عطا فرمائے بھتیجی بیمار ہے اللہ تعالیٰ شفا عطا فرمائے اچھا جی انہیں شادی واسطے کیا ہے یہو جیاں دعاواں میرے کو کرایا کرو تاکہ ذرا ماحول تھوڑا کھلے لوگوں کو پتہ لگے کہ بھئی کوٹ میرج حل نہیں گھروں دوڑ کے شادی کرنا حل نہیں والدین تک کے پیغام پہنچے کہ اپنے بچیاں دی ٹائم نال شادی کرو اللہ پاک کل دا پلا فرمائے اس معاملے جنہ بچیاں دے اچھے رشتے نہیں آ رہے اللہ پاک بہتر سبب پیدا فرمائے جنہ بچیاں دے والدین انہاں دی گل نہیں من رہے اللہ انہاں نو منن دی توفیق عطا فرمائے منڈیاں دی آمین ہو دی میرے کناں تک پہنچی ہے پتر کہہ دے آمین چنگا رہے گا اچھا جی انہوں نے کاروبار واسطے بھی کیا اللہ پاک رزق حلال وچ نزول برکت فرمائے عثمان قادری شاہ کوٹ دا سلام محبت حافظ محمد عدنان قادری واسطے دعا کر دیو اللہ پاک مہربانیاں فرمائے جناب قمر الزمان رامے صاحب دی بہن بیمار نے اللہ پاک شفا عطا فرمائے جناب محمد علی طاہر رامے صاحب سرگودے والے ساڈے کرم فرما انہاں واسطے بھی دعائے اللہ تعالیٰ مشکلات آسان فرمائے پسرور سیال کوٹ تو ساڈے پیارے مرید حافظ صدام حسین قادری سلمہ انہاں دے والد گرامی پردہ کر گئے اللہ پاک درجات بلند فرمائے محمد سجاد ساڈا پیارا بیٹا کسان بیٹری والا انہیں دعا واسطے کیا ہے اللہ پاک مشکل کشائیاں فرمائے ٹائم میرے کو رہ گئے تقریباً 15 منٹ لے جاواں تانوں عرب شریف
حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ دے گھر حضور موجود نے تے ابو سلمہ دا انتقال ہو چکیا، اکھاں کھلیاں نے تے نبی پاک علیہ السلام نے اکھاں بند کیتیاں، روح دے نال نظر جان دی گل کیتی، لوکی روئے تے حضور نے فرمایا روو نہ بلکہ بخشش و مغفرت اور بلندی درجات دی دعا منگو۔ نالی حضور نے دعا کیتی اللہم اغفر لی ابی سلمہ، اے اللہ ابو سلمہ دی بخشش فرما، جدے واسطے حضور کہہ دین کہ یا اللہ دی بخشش فرما، او دی بخشش چ شک نہیں ہو سکتا، یہ تے پھر بھی صحابی ہے نا، انہاں واسطے تے اللہ نے قرآن وچ مصطفیٰ دے صدقے اعلان کر دیتا ہے کہ بخشش ہے ہی انہاں دی ہے، لہم مغفرہ دا اعلان آ گیا، سند بخشش آ گئی۔ مصطفیٰ پاک علیہ السلام نے دعاواں منگیاں، ورفع درجتہ فی المہدیین، اے اللہ پاک جل جلالہ کا میرا اے صحابی تیری بارگاہ عالیہ دی اندر حاضر ہو گیا، اے اللہ یہ درجات مہدیین ہدایت یافتہ لوکاں وچ اچے فرما، بلند فرما، وفصح فی قبرہ ونور لہو فیہ، اے اللہ ادی قبر نو وسیع کر دے، نالے نور و نور کر دے۔ اے میرے رسول نے دعاواں منگیاں، حضرت ام سلمہ دی روایت سنیا، صحیح مسلم شریف دی حدیث نمبر 918 وچ لکھیا ہویا ہے، اما ام سلمہ کہندیاں نے مینوں سرکار دی ایک دعا یاد آن لگ پئی، حضور نے فرمایا سی ما من مؤمن تصیبہ مصیبہ، جدوں کسی ایمان والے بندے تے مصیبت آ جائے او انج دعا منگے انا للہ و انا الیہ راجعون، اللہم اجرنی فی مصیبتی واخلف خیرا منہا، اخلف لی خیرا منہا، اے اللہ اسی تیرے واسطے یا تیری ہی جانب لوٹ کے آنا ہے، پیارے خدا پیارے پروردگار عالم مینوں اس مصیبت وچ صبر تے اجر عطا فرما، نالے ربا مینوں اس چیز تو بہتر چیز عطا فرما۔ شاہد قادری ملنگا والی گل آ گئی دیسی ماحول چ جویں تو اداس ہو کے ساڈے آمنے سامنے ہو کے بہ جانا ہے نا، مینوں ٹینشن ہی ہوندی ہے، پتہ نہیں بندہ پتہ نہیں کتنیاں پریشانیاں لے کے آیا ہے۔ میری دعا ہے جڑی پنڈ بن کے مصیبتاں دی لے آندی ہو نا، اللہ فرشتیاں نو کہے شاہد قادری نو مصیبتاں تو پاک واپس بھیجو انشاءاللہ، اے گل اپنے نال لے کے جائیں تے مینوں بھی محبت نال کوئی نعرہ سنائی، اللہ دی تسبیح دا نغمہ دے کے جائیں، صدقے جاواں۔ مصطفیٰ دی حدیث یاد آ گئی، ام سلمہ کہندیاں نے میں دعا کرنی ہے، اے اللہ اس مصیبت تو مینوں صبر اجر عطا فرما، نالے جڑی چیز گواچ گئی اس تو چنگی عطا فرما۔ کہندیاں نے میں اپنے دل چ کہنی ہاں او میرے بھاگاں والے جنتی شوہر ابو سلمہ تو چنگا کون ہو سکتا ہے؟ کہندیاں نے جدوں محمد دا پیغام نکاح آیا نا، میں نکر چ لگ کے سوچیا آہا سواد نہیں آ گیا، مصطفیٰ دی دعا دا ایک ایک لفظ سچا، اور میرے سر دا تاج ابو سلمہ جڈا بھی چنگا ہوئے نبیاں دے شہنشاہ محمد دا اچا تے نہیں نہ ہو سکتا۔ میں صدقے تے قربان جاواں راجہ قمر الزمان کیانی صاحب دا انتقال ہو گیا، خدا بند عظیم درجات بلند فرمائے۔ اے قبلہ تواڈے والوں آئی ہے چیٹ، اللہ تانوں جزا دے وے۔ میں صدقے جاواں جلدی وقت تھوڑا رہ گیا، نبی پاک نے پیغام نکاح بھیجیا، ام سلمہ نے قبول کر لیا، صدقے جاواں اہتمام ہویا، نبی پاک علیہ السلام دا نکاح ہو گیا۔
صدقے تے قربان جاواں میرے آقا نے کچھ حق مہر عطا کیتا تے نال فرمایا ام سلمہ کتھے لکھیا ہویا ہے صحیح ابن حبان دی حدیث نمبر 5550 آج رامے صاحب عربی نہیں آپا پڑھنی کلا ہی ترجمہ آ رہا جے او ترجمے جی آپا قبلہ ہر شے پوری کر چھڑنی ہے انشاءاللہ صدقے جاواں اما ام سلمہ فرماندیاں نے مصطفیٰ پاک نے فرمایا اے تیرا حق مارے لیکن یہ دے نال میں کچھ تحفے بھیجے نے حبشے دے بادشاہ نجاشی اسمہان میرا علم دستا ہے اللہ دے دتے ہوئے علم دی بنیاد تے کہہ رہے ہیں او تحفے بھیجے نے نا میں او تحفے ملن تو پہلے نجاشی دا انتقال ہو جائے گا تحفے واپس ہو جان گے او میں تینوں عطا کراں گا حق مہر دے طور تے قبلہ آباد رو موسٹ ویلکم او میں صدقے جاواں ام سلمہ کہندیاں نے مصطفیٰ دی گل حرف بہ حرف سچ ہوئی او جان والا ڈاکیا ایلچی تحفے لے کے واپس آیا انہیں عرض کیتا سرکار ہے تحفے اپنے واپس لے لو میرے پہنچن تو پہلے نجاشی دا انتقال ہو چکیا ہن میں ویکھاں گا تکا سٹارٹ کون کون ہے تے چابی نال قبلہ سلف سٹارٹ کون کون ہے سنیاں نو دعوت فکر دین لگا اے حضور دی زبان دی عزت تے عظمت جے حضور جو کہندے نے ہو جاندا اللہ فرماندا وما ینطق عن الهوى او محمد اپنی خواہش نال تے بول دے ہی نہیں نا جو کہندے نے اللہ دے حکم دے نال اللہ دے حکم دے نال کہندے نے تے میں لکھی ہے اے زبان محمد دی شان اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت اے زبان محمد دی شان اے زبان محمد دی شان اے دا اعلان تقریر مک چلی دے اے دا اعلان رب دا اعلان اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت اے زبان محمد دی شان شیر تے غور ہونا چاہیے ان جو کچھ بھی دسیا او ہویا ان جو کچھ بھی دسیا او ہویا رب دے حکماں دی رب دے حکماں دی اے ترجمان تاجدار ختم نبوت میری آنکھاں بند بندوں نہیں پتا کہ دے تھلے تے کہ دے اتے اپنی اپنی مرضی نال من دا سودا تاجدار ختم نبوت اے زبان محمد دی شان شیر دا مزہ لیو اینے ایدی ہر گل نو مننا ضروری ایدی ہر گل نو مننا ضروری معتبر ویدا معتبر ویدا ہر فرمان اچھی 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 تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت ایک گل ایدا ایک قول بندا حدیث ایدا ایک قول بندا حدیث دوجا بندا ظہیر دوجا بندا ظہیر قرآن اے زبان صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم حضور لجپال آمینہ دلال نے نکاح فرما لیا اما ام سلمہ کہندیاں نے تحفے واپس آگے حضور نے ازواج مطہرات نو مشک وچوں یعنی قیمتی خوشبو وچوں کچھ حصہ دیتا باقی او مشک ساری تے نال کپڑے سن مینوں عطا فرما دیتے ہن مزہ لیو ذرا میرے نبی پاک دا انصاف تکیو اللہ اللہ صحیح مسلم
مسلم دی حدیث نمبر 1460 میرے نبی نے 3 دن تے 3 راتاں بی بی ام سلمہ نواں ویاہ ہویا سی نا بی بی دا حضور نے گزارے نال ہی میرے آقا نے فرمایا نہ تیرے شوہر دا تیرے تو دل اوبیا جی اوبیا دل بھریا تے نہ ہی تیری ویلیو ڈاؤن ہوئی مگر ام سلمہ ان شئت سبعت لک اگر تو چاہے تے میں تیرے کول ہفتہ پورا گزاراں لیکن ایک گل یاد رکھی ان سبعت لکی سبعت لنسائی اگر میں تیرے کول 7 دن رہاں گا پھر ہر زوجہ متحرہ کول 7 دن رہاں گا اے میرے نبی دا انصاف اللہ اللہ حضرت جناب بی بی ام سلمہ نو زینب بنت خزیمہ رضی اللہ عنہ دا وصال ہو چکیا سی انہاں دے حجرے وچ حضور نے ٹھہرایا بڑے بڑے جڑے اعزاز بی بی صاحبہ دے حصے وچ آئے انہاں وچوں ایک اعزاز صحیح بخاری شریف دی حدیث نمبر 5896 اماں جی دے کول محمد پاک دیاں پاک زلفاں تے داڑھی دے کچھ بال سن صحیح مسلم بابا مسلم بن حجاج لکھ رہے نے نقل کر رہے نے صحابہ کہندے نے آپ نے ڈبی وچ حضور دے بال مبارک پا کے رکھے ہوئے سن کوئی بیمار کسی نوں نظر لگ جاندی سی انہیں آنا پیالہ لے کے اما جی نے پانی گھول کے او دے وچ او مصطفیٰ دیاں زلفاں دے بال ڈبو کے او پانی دے پیالے وچ پانی پا دینا مریض نے پینا اللہ نے شفاواں دے دینیاں تیرا میرا بال پانی دے گلاس چ ڈگ پوے او بیوی کڈ کے پانی چکو بال بھی سٹ دی ہے پھر واش کر کے صابن صرف نال اللہ دی قسمیں سانو پانی دوبارہ بھر کے دیندی ہے اے تیرا میرا بال ہے جڑا نجس ہے محمد دے بالاں وچ اللہ نے شفاواں اس واسطے تے پھر میں لکھی ہے لاچارانو تو عامل دی بیمارانو شفا مل دی لاچارانو دعا مل دی بیمارانو شفا مل دی میرے سرکار دے در تو ہے ہر دکھ دی صدقے جاواں بڑا اعزاز اما ام سلمہ دا صحیح بخاری شریف حدیث مبارکہ نمبر 3633 اشارہ ہی کرن لگا وقت ہی مک گیا قبلہ سیالوی صاحب وقت مک گیا ورنہ آپاں جاندے لمبا پینڈا کر دے آخری گلاں مصطفیٰ پاک علیہ السلام دی بی بی حضرت جناب ام سلمہ کہندیاں نے ایک دیہاڑے حضرت دہیہ کلبی آئے نبی پاک کول بیٹھے رہے بیٹھ کے گلاں باتاں جڑیاں کیتیاں کر کے چلے گئے حضور نے پوچھیا اے ام سلمہ جاننی ہے اے بندہ من ہازائے کون سی میں آکھیا دہیہ کلبی سی میں کئی باری ویکھی ہے اگے بھی تے حضرت نبی پاک مسکرائے تے چلے گئے کہندیاں نے مسجد جا کے حضور نے خطبہ دیتا سمیت خطبۃ النبی اور میں حضور دا خطبہ سن رہی سا سرکار نے جڑیاں گلاں دہیہ نال کیتیاں سرکار کہہ رہے سن جبریل مینوں آ دس کے گیا اور مینوں خطبہ مصطفیٰ سن کے پتہ لگا او جڑا بندہ ساڈے گھر آ کے سرکار نال محو گفت و شنید سی او دہیہ نہیں سی بلکہ دہیہ دی شکل وچ آیا ہویا فرشتیاں دا سردار جبریل صدقے جاواں ہور جڑے بہت بڑے بڑے اعزازات ملے اما ام سلمہ نو طبرانی کبیر جلد نمبر 3 صفحہ 108 تے لکھی ہے انہاں چوں ایک اعزاز میرے نبی نے کربلا دی مٹی جڑی جبریل کولوں حاصل کی تھی ام سلمہ نو دے کے فرمایا سی یا ام سلمہ اذا تحولت هذه التربۃ دما کربلا دی مٹی سانب کے رکھ لویں جس دن مٹی خون وچ تبدیل ہو گئی فعلمی ان ابنی قد قتل سمجھ لویں میرا پتر حسین قتل کر دیتا گیا شہید کر دیتا گیا 10 محرم سن 61 ہجری اما ام سلمہ کہندیاں نے دوپہر وقت کربلا دی مٹی لہو بن گئی میں سمجھ گئی نواسہ رسول نو شہید کر دیتا گیا غشی طاری ہو گئی اما ام سلمہ پھر وفات پا گئیاں اسی سال اسے غم دے نال اللہ اللہ ابو ہریرہ پاک نے نماز جنازہ پڑھایا جنت البقیع وچ دفن ہوئیاں تقریر مک گئی رامے صاحب دی فرمائش پوری کر دئیے 3-4 شعر پڑھ لو ذرا رب شان ودھائیے امت دیاں ماواں دی بولو نہ رب شان ودا
मामा दी किस्मत चमकाइए उम्मत मामा दी लस्तुन्ना कलामुल्ला विच कीए सुनो लोको किबला तुहाडा प्यार मैनू याद रहेगा लस्तुन्ना कलामुल्ला विच कीए सुनो लोको इज्जत अफजाई है उम्मत दिया मामा दी बोलो न रब शान वधा गुस्ताख ते खुलेगा ए भेद क़यामत नो गुस्ताख ते खुलेगा ए भेद क़यामत नो किथे तीक रसाई है क्या बात है तुहाडी किथे तीक रसाई है मेरी मां नू ज़हीर रहमत दे रब देवे जज़ाए दे मेरी मां नू ज़हीर रहमत रब देवे जज़ाए दी मैं शान सुनाए दे मैं शान सुना दे किस्मत चमकाइए उम्मत दिया मामा दे पाकिस्तान जिंदाबाद इस्लाम जिंदाबाद वमा अलैना इल्लल बलाग।